میرے دوست تھے، اللہ نے انہیں بیٹا دیتا، بیٹا بھی موجود ہے، دوست بھی موجود ہے، تو انہیں شہروں فون کیا، میں آخیا شاہ صاحب آ گئے نا، تو بچے نے کان چ اذان دیو، تو میں آخیا میں یار اذان آتی ہے تو سجے کان چ اذان دے دے، کھبے چ اقامت پڑھ دے، انہیں آخیا نہیں تسی آؤ آ کے اذان دیو۔ اج دے ایک عام دے بندے دے دل چ ہے کہ یار میں اپنے کاغذ جنوں نیک سمجھنا میں انہوں بلاواں، جنوں بھی نیک سمجھنا انہوں بلاواں، تے وہ آ کے تے میرے بچے دے کان چ پہلی آواز اذان دی شکل چ وہ دے، تے میری بھی خوش قسمتی، میرے پتر دی بھی خوش قسمتی ہوئے گی، تے جو اس کے بعد یہ گل دل میں آ گئی ہے شاید پیار میٹھی چیز پئی ہے، بھگتی دیو میرے بچے، تے پوری کائنات جنہ دی غلامی تے فخر کر دیے وہ امام الانبیاء نے، وہ تاجدار انبیاء نے، فخر انبیاء نے، تے جدو اللہ نے انہوں نے نواسا عطا فرمایا تے میرے کریم آقا خود اذان دے رہے ہیں، اقامت پڑھ رہے ہیں، گڑتی دے رہے ہیں، کیسی خوش نصیبی ہے اس بچے دی، باقی رتبے نام ہی اللہ عطا فرماندا، تے اے ہوئی بڑی بڑی سعادت سی جڑی اللہ عطا فرمائی کہ اپنے محبوب دے زبان چوں اذان پہلی آواز کان چ پہ رہی ہے، اقامت دوسرے کان چ پہ رہی ہے، گڑتی اپنے لواب دان نال عطا فرما رہے ہیں، تے بعد چ رتبے بھی دے رہے ہیں کہ جنت دے جواناں دے سردار